حیران نبی حیران پریشان دو میں گلنا گلتے ہیں نبی نہ حیران ہوتا ہے نہ پریشان ہوتا ہے اولاد حسین جی نہ حیران ہوتا ہے نہ پریشان ہوتا ہے نبی فرمایا جیڑا میں نو علی دی آمد دی خبر دے سی میں انعام دے سا توجہ ہے نا بھائی نبی فرمایا جیڑا میں نو علی دی آمد دی خبر دے سی میں انعام دے سا تے علی ہوندا ہی ہوئے جیڑا کائنات دے سین شاہ دی آمد تے آکھن تے لبیک کرے جدو آخیا یا علی آ جا علی دی جے ختم نہ ہوئی کائنات دے سین شاہ نے سفر شروع کیتا مینوں جیڑا علی دی آمد دی خبر دے سی انعام دے سا علی سلیمان نو نظر آ گئے توجہ چاہنا علی سلیمان نو نظر آ گئے علی ہوندا ہی ہوئے جیڑا کم از کم سلیمان جائے صاحب ایمان صحابی نو نظر آوے علی ہوندا ہی ہوئے جیڑا کم از کم سلیمان جائے صاحب ایمان صحابی نو نظر آوے سلیمان نو علی نظر آ گئے تے سلیمان نے جڑی آ کے گل کیتی حضور نو قصیدے دی شکل سنانا چاہندا بابا دے بلند سارے صاحبان صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم اے نجات صحیح سلیمان آتا ہے او علی آیا ہو سکدا علم مینو تیری قسم میرے یار ختم اے نہیں کمیاں دا کم رکھ کفر دے دم تے آپ قدم پھر بول تما دم حق دم دم انج جم تو سنم کمبے ہر رستم تے پیا وے کلر زیرا بجم سلیمان بھج پیا انہاں دے کول آیا جڑے لڑ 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 کے تھک پیا آدھا اٹھو نہاؤ دھوو کھانے کھاؤ وطن چلیے کیوں فتح ہو گئی ہے نہیں فتح نہیں ہوئی ہو جاسی کون آ گیا ہے کائنات دے سائن سے آ گیا ہے امیر علیہ السلام آ گئے لنگرے زمین و آسمان انگوشتری عرش مولا دا نگی کعبے دا گوہر زہرا دا شوہر اللہ دا خان آزاد محمد دا داماد نبیاں دی لاج رحمت دی سج محشر دا جج غریباں دا کج کعبے دا حج سیداں دا راج من لیا سلیمان من لیا سلیمان تیرا مولا علی بڑا بہادر ہے من دیا تیرا مولا علی بڑا بہادر ہے پر اے در بڑا سخت ہے جدو آکھے اے در سخت ہے سلیمان اٹھ کے نے مخاطب ہو کے آدھا اس در نو علم دے در نال ٹکرانا ہے پھر ویکھنا ہے در بدر کون ہوندا ہے پھر ویکھنا در بدر کون ہوندا ہے او سلیمان من دیا تیرا مولا علی بڑا بہادر ہے پر مرحبا تر بڑے بہادر ہیں اے جدو بزرگاں راجہ صاحب غصہ چڑھ جاوے نا تے او آدن پھر ساجد شاجد توجہ ہے نا اجاز شجاز اے نا چینج کر دین ایک نا دے دو نا جدو آکھیا مرحبا تر بڑے بہادر ہیں کو بڑڑائی اٹھیا تے نے مخاطب ہو کے آدا مرحبا شرحب انتر شنتر تے اج منتر چل جائے گا تھوڑی جی دیر ہے انج نہیں یار انج نہیں انج نہیں انج نہیں آدا مرحبا شرحب انتر شنتر تے اج منتر چل جائے گا تھوڑی جی دیر ہے میدان چ آیا جیندا مول نہ ولے گا تھوڑی جی دیر جیڑا بھی میدان چ آیا جیندا مول نہ ولے گا تھوڑی جی دیر کہ سلیمان اسمان تے نعرہ میرے اللہ اکبر ایمان تاوی ہو جاون مہ رب دے کول دو بندے آن ایک نجومی
ایک او بندہ جس نو اس مقبر بنایا ہویا ہے یعنی محمد مصطفیٰ جس نو میدان وچ گھلدا ہے نا اس دے متعلق رپورٹ کردا ہے جا کے جڑا ہن آندا پیا کیڈا ک بہادر ہے کیڈا ک وریام ہے کیڈا ک شجاع ہے کیڈا ک دلیر ہے اس نو جا پتا کر جلدی جا پتا کر کے آ جس دی محمد 70 قدم اگے ہو کر کعب نبی اے کون ہے توجہ ہے یا کوئی نہ 70 قدم جس دی نبی اگا ہو کر کعب نبی اے کون ہے دوڑ کے جا دوڑ کے جا آیا بالکل صحیح شد اللہ دے چہرے تے اللہ دا جلال نظر آیا اس لاہور والے ہوں شد اللہ دے چہرے تے اللہ دا جلال نظر آیا اس ساکت ہو گیا ہے تھتھا ہو گیا ہے واپس بھج پیا ہے واپس بھج پیا ہے مرب دے کول آیا ہے مرب پوچھے کے بنائی چپ کے بنائی چپ کیسا بہادر ہے چپ او تھتھا جو ہو گیا ہے کیسا بہادر ہے چپ گربان چڑپ کہہ رہا جلدی دسا گربان چھڑا کہہ رہا سن سن سننا چاہتا ہے مم مدنی انج نہیں انج نہیں مم مدنی چج جوام منگوا ہے غالب خیبر کی راہ دل بابوت شکن للن کبحیدر زد زنگیزی توکی رہا دن کک قاتل کفر کفار دائے ات شوہر سس صاحبے تتہی رہا دن آدھے اندھی حیبت توں دھد دھرد کمبے کل عرب کمال امیر رہا دن آدھے اندھی تلوار کی میں چل دیئے آدھے چپ کر جڑ چل دی جڑاں بھم بھا بل دی جڑ چل دی جڑاں بھم بھا بل دی اندھی تیغ دیئے تاثیر رہا دن پونیوں چلاندہ بھی گیا ہے مارا اب محط بن کے دا تو من نہ من تیری مرضی مم میں کک کلمہ پڑھدا پہ ہوں ملاج ملا میں یار جیندے رہو جیندے رہو کک کفر دا باغ لٹی ونج نہیں لات ملا تے اوزا دا ہنے بستا تو خم پٹی ونج نہیں فف وکر نہ کر ہک لا دے وچ ہنے بانگ رسول سنی ونج نہیں او علی آیا نجومی او نجومیاں میں کیا کراں امیر اللہ صلی اللہ علیہ وسلم نے خیبر دے میدان وچ گھوڑا بدھا نجومی نے مخاطب ہو کے کہا نجومیاں میرا دل چاہندا میں باری چوں منہ کڈ کے اس نوں آکھ نہیں آواں نجومیاں دا بچے مرنی اس نوں آکھیاں متے اوتے آ جائے ہاں اے او نہیں جڑا نس جائے اچھا تے پھر میں کی کراں نجومی اے تے میدان وچ انج پہ ٹردا جویں کوئی جاگیردار اپنی جاگیر دے بننے تے ٹردا ہے اس نوں پتہ نہیں ہے خیبر ہے نجومیاں ڈسا حملہ کرا میں بہادر آئی ہے نجومی مرحب دے سینے دے ہترا کیا دائے آدم تو لے کے ہن تک کسے ماں پتر نہیں جایا جڑا اس تو بہادر ہو جاوے نجومی میں کیا کرا نجومی پھر میں کیا کرا نجومی آدھے بس کیا نجومی مرحب تائی جا جا کے کچھ کھا پی لے موت قریب ہی جیدے رہو جیدے رہو آدھے کیا نجومی مرحب تائی جا جا کے کچھ کھا پی لے موت قریب ہی میرا علم نجوم ڈسین دے تھوڑی دیر تائی جی لے موت قریب ہی جا کے ملاج ملاوے حسین تنور شاند رنگ لاوے نجوم ڈسین دے تھوڑی دیر تائی جی لے موت قریب ہی کئی باری میں پتری بھولی رنگ برنگ نظر تائے کلا کموس تے چڑھ کے نجومی کلا کموس تے چڑھ کے نجوم او مرحب نوں دکھلایا تک اولی آیا سب بولو حیدری اس سے قصیدے دے شعر وچ ایک اور شعر لکھیا گیا ہے جنگ سفین دا اس سے قصیدے دے شعر وچ ایک شعر لکھیا گیا جنگ سفین دا جنگ سفین وچ مالک آدم وی 50 بندے مارے امیر علیہ السلام نے وی ایک دن 50 بندے مارے مالک آدم امیر علیہ السلام دے خیمے دے گلنگیا میں ذہن نے سوچیا میں وی 50 مارن علی مولا وی 50 مارن اج بندے مارن چ مولا تے مرید اکو جڑے ہو گئے ہیں کائنات دے شاہن صاحب فرمایا مالک واپس آ میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر جڑا دل وچ میں علی دی ہمسری کری او مشرک ہو جاندی اچھا مالک نے معافی منگی مالک اگے تو میرے نال جا کے انہاں نال لڑدا رہیا ہن تو تھائی باو میں کلا علی لڑدا ویکھے میں کلا علی کیویں لڑدا مالک دا امیر علیہ السلام نے کلیا حملہ کیتا فوجاں دے اگے وی علی سجے وی علی کھبے وی علی اگے وی علی لوگ نسل لگ پئے جدوں مولا واپس آئے مالک میں کیسے جا میں کیسے حملہ کیتا ہے مالک امیر علیہ السلام نے پیرے دے ہتھ لا کے دے مالک اشتر عرض کریں دے دشمن انج جکڑ نہ آئی ساڈی تا لوڑ نہیں تھوڑا جہا مزاج ملاؤ یار مالک اشتر عرض کریں دے دشمن انج جکڑ نہ آئی ساڈی تا لوڑ نہیں او ساکوں نال نہ لے آویں ہا
Oh, Leah!